پروردگار نے فرمایا جبریل نانا بلانا نہیں، کنڈا کھڑکانا نہیں، الہ العالمین کرنا کیے۔ پروردگار نے فرمایا اے تیرے کافوری ہونٹ بنائے نے، ذرا میرے یار دیا قدمہ تے رکھنا، قدمہ تے رکھنا جناب والا۔ حضرت جبریل نے لاجپال نبی دے قدمہ تے اپنے ہونٹاں نو رکھے آئے، مصطفیٰ کریم دے قدمہ تے ہونٹاں نو رکھے آئے۔ جیسا کہ احباب نو علم ہے کہ اسی رجب شریف دے مبارک مہینے دے اندر حضور نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم آپ دا عظیم معجزہ معراج شریف اس دے حوالے دے نال سنان دی سعادت حاصل کر رہے ہیں کہ کریم پروردگار نے اپنے یار نو ہر حوالے دے نال اعلیٰ عرفہ بنایا اور اپنی عظمتاں نو زمانے تے ظاہر فرمایا۔ تو انہاں عظمتاں عزتاں دے وچوں ایک عظیم عظمت، ایک عظیم عزت اور وقار ہے کہ رب کائنات نے اپنے محبوب نو وہ معجزہ عطا کیتا کہ جڑا کسے نبی نو عطا نہیں فرمایا، کہ پروردگار نے اپنے یار نو اپنے کول بلایا، کول بلا کے اللہ نے اپنے اس پاک رسول، پاک پیغمبر، پاک محبوب نو اپنا دیدار عطا فرمایا۔ کیونکہ اور کسے نبی نو اے سعادت حاصل نہیں۔ جناب موسیٰ علیہ نبینا علیہ السلام یقیناً بڑیاں عزتاں عظمتاں اللہ نے، لیکن آپ نو اللہ نے اپنی ہم کلامی دا شرف ضرور عطا فرمایا ہے، پر اپنے دیدار دا یہ شرف اگر عطا کیتا ہے تو صرف تیرے میرے لجپال نبی اور اپنے پاک محبوب نو عطا فرمایا ہے۔ تو اس دے اندر اگو ڈھیر سارے معجزات اس دے اندر موجود نے کہ اللہ نے اس سفر دے اندر اپنے یار دیاں عزتاں نو بارہا کافی سارے مقام تے ظاہر فرمایا، کافی سارے مقام تے۔ تو اسی سن رہے ساں کہ جناب جبریل نو پروردگار نے فرمایا کہ جبریل اے جنت تو سواری لے جاؤ اور اپنے نال اسرافیل نو بھی لے لو، میکائیل نو بھی لے لو، تے تریوے نال 70 ہزار فرشتیاں دی فوج بھی لے لو، زمین تے چلے جاؤ اور میرا یار اپنی بہن ام ہانی دے گھر آرام پیا کر دے، میرے یار نو جا کے ایک خبر سناؤ کہ سونیا یقیناً میں رب دا حکم تو ساں سنایا ہے تو تواڈے تے غماں دے پہاڑ آئے نے، ہاں جی دکھاں دے پہاڑ آئے نے، لیکن پروردگار فرماندا ہے آؤ ایک واری میرے کول دکھ سکھ ونڈ جاؤ، میں رب دا دیدار کر جاؤ، میں اللہ دا دیدار کر جاؤ، آؤ ایک واری میرے کول میں پروردگار دا دیدار کر جاؤ۔ تو تسی آؤ گے تے او جڑے دکھ جنہاں نے تواڈے سینے اتے بڑا بوجھ بنایا ہے، جدو میری بارگاہ دے اندر آؤ گے تے انشاءاللہ الکریم وہ سارا دکھ اور سارا درد سارے پہاڑ ختم ہو جان گے۔ پروردگار دی بارگاہ دے اندر حضور سرور کائنات آپ دے سفر دا آغاز ہو رہا ہے۔ وجہ کی سی میں عرض کیتا کہ چونکہ جدو اعلان نبوت کیتا تے 12 سال تو بعد واقعہ معراج ہویا ہے، بڑے بڑے دکھ آئے، بڑیاں پریشانیاں آئیاں، تو حضور جانے دو عالم صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ نے اپنے کول بلایا۔ وجہ کی ہے کہ سرکار پریشان نے تے آپ دی پریشانی دا کوئی حل کیتا جائے، ہیں جی آپ دی پریشانی نو دور کیتا جائے۔ تو کتنے تیرے تے میرے لجپال نبی دا مقام اور شان ہے کہ اگر جناب حضرت سیدنا موسیٰ، جناب حضرت سیدنا یوسف علیہ نبینا علیہ السلام آپ دا دیدار او عورتاں کرن جڑیاں تانے ماردیاں آئیاں جناب حضرت زلیخا رضی اللہ عنہ آپ نو، آپ انہاں نو پھال دین تے حضرت یوسف بغیر پردے تو آن تے انہاں عورتاں انگلیاں کٹ لین، ہیں جی عورتاں کولو ویکھن نہ ہوئے، برداشت نہ ہوئے، صاحب یوسف اگر آن عورتاں کولو برداشت نہ ہوئے، تیرے میرے لجپال نبی دا کتنا مقام ہے کہ جنہاں نے یوسف دے رب نو ویکھیا ہے، جنہاں نے انہوں ویکھیا ہے کہ جنہیں یوسف دا حسن بھی پیدا کیتا ہے، جنہیں یوسف نو بنایا ہے، اس پروردگار دا دیدار کیتا ہے، تے پھر سرکار فرماندے نے میں ٹک ٹکی لا کے ویکھیا ہے۔ یوسف نو ویکھ کے انگلیاں کٹن عورتاں، تو سرکار نے اس پروردگار نو ویکھیا ہے جنہیں یوسف نو بنایا ہے۔ اور دوسری گل وہ عورتاں انگلیاں کٹ لین تے انہاں نو درد محسوس نہ ہوئے، کنوں ویکھ کے؟ یوسف نو ویکھ کے۔ اللہ اکبر۔
تے سرکار نے جدو پروردگار نو ویکھیا تے پھر کیڑا غم تے کیڑا دکھ رہ گیا ہوئے گا جی جدو اس مالک نو ویکھیا کہ جن نے حضرت یوسف نو بھی بنایا ہے جی یوسف نو بھی پیدا کیتا ہے اور کل جہاناں دا حسن پیدا کیتا ہے جی ہر حسین نو حسن عطا فرمایا ہے اس پروردگار نو جدو سرکار نے ویکھیا تے پھر جاگ دیاں اکھاں دے نال بعض بندیاں نو اے عجیب و غریب شک و شبہات آ گئے گلاں کرن والے پچھوں ویندے نہیں گلاں کردے نے آکھے کیے جی وہ خواب دے اندر ہے سارا ماجرا ہویا تے سرکار خواب دے اندر گئے میں کیا ایدی کو دلیل کافی ہے خواب دے اندر سرکار گئے یا جاگ دی اکھاں دے نال دیدار ہویا جدو صبح دا ویلا ہویا تے ہر پاسے رولا پہ گیا ابو جہل آدھا میں نہیں مندا ابو لہب آدھا میں نہیں مندا عتبہ شیبہ آدھے میں نے اسی نہیں مندے ہر کوئی آندہ ہے سارے کافر اکٹھے ہو گئے آندھے اسی نہیں مندے اسی نہیں مندے کوئی ایک ٹولہ سرکار کو لا رہے ہیں تحقیق کر رہے ہیں دوسرا آ رہے ہیں تحقیق کر رہے ہیں تیسرا آ رہے ہیں تحقیق کر رہے ہیں جی ہر پاسے رولا پہ گیا کہ اسی نہیں مندے نہیں مندے میں کیا ایک سوال دا جواب دے وہ اگر خواب دے اندر ہوندہ ابو جہل ہوندہ ابو لہب ہوندہ عتبہ شیبہ کوئی بھی کافر ہوندہ سرکار آندے پہ میں نے خواب جو ہے سب کو جو ہے انہاں پھر آخنا سی وہ چلو خیر ہے خواب تے پھر بندے نو آندے رہندے خواب دے اندر تے بندہ کدی جہاز پہ اڑاندا ہے خواب دے اندر بندہ کدی جناب والا بخت والا بندہ مدینہ شریف گیا ہے خواب دے اندر بندہ کچھ بھی کر سکتا ہے خواب دے اندر خواب تے آندے رہندے نے انہاں نے اتنا رولا نہیں سی پاؤنا انہاں دا رولا پاؤنا دسدا ہے کہ سونے نو خواب دے اندر نہیں بلکہ حقیقت دے اندر اللہ نے کول بلایا جڑا انہوں نے رولا پایا ہے نا انہاں دا رولا دسدا ہے جی بندے آندے نا وہ فلاں بندے دے بڑے رولے نے جی فلاں بندے دی عزتاں دے بڑے رولے نے تے جڑا دشمناں نے رولا پایا ہے وہ رولا دسدا ہے بس سرکار نو اللہ نے خواب چو نہیں بلکہ جاگدیاں اپنا دیدار عطا فرمایا آئینہ حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دے علماء پروردگار نے تینے میرے لجپال نبی نو بڑیاں عزتاں تے عظمتاں عطا فرمائیاں نے اللہ نے تیرے میرے نبی نو تے اپنے یار تے محبوب نو بڑیاں عزتاں عطا فرمائیاں نے آخر خواب دے اندر ہویا ہے منن نو نہیں ہوندا عقل اس گل نو تسلیم نہیں کر دی کہ جناب والا لجپال نبی ایک لحظے دے اندر ذرا جے وقت لگائے اتنا طویل سفر ہے جڑا کئی ہزاراں سالاں دے اندر بھی ناممکن ہے کسے بندے کو ہو ہی نہیں سکدا اللہ دی ذات تو علاوہ رب نہ چاہے تے کسے بندے کو نہیں ہو سکدا او پروردگار چاہے تے کچھ بھی ہو سکدا ہے آخر کس طرح ہو سکدا ہے کہ اتنے تھوڑے جے لمحے دے اندر جناب والا آقا دو جہاں حضور تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم اتنا چوکھا جہا سفر طے کر کے آئے نے منن دے اندر نہیں ہوندا عقل تسلیم نہیں کر دی میں کیا چلے ذرا سوچتے صحیح نا تیری عقل نو کی تسلیم کروائیے اس گل دی ذمہ داری اپنی تے کوئی نہیں اگر عقل تسلیم نہیں کرن تے ہوندی تے پھر سوچتے صحیح نا اتنی بڑی کائنات بنی ہے اتنا بڑا جہان بنیا ہے اے آسمان بنے آئے ذرا سوچ دے صحیح نا اگر اے زمین کھڑی ہوئی ہے تے کہندے آسرے تے کھڑی ہوئی ہے اگر بغیر ستونہ تو آسمان کھڑیا ہویا ہے آسمان بغیر ستونہ تو کھڑا ہویا ہے اگر جناب والا پانی اپنی جگہ تے رکیا ہویا ہے سمندر ساری روئے زمین تے نہیں پھیلیا حالانکہ وہ دے کے کوئی ڈکا نہیں لایا گیا انہوں کوئی نہیں روکیا گیا اسی طرح جناب والا کئی ایک گلہ نے جیڑی بندے دی عقل تسلیم نہیں کر دی میں کیا اگر ستونہ تو بغیر پلرات تھمیاں تو بغیر آسمان و پروردگار کھڑا کر سکتا ہے اتنی کائنات اللہ کن دے نال بنا سکتا ہے اتنے فرشتے پروردگار بنا سکتا ہے اتنی کائنات نو رزق و پروردگار عطا کر سکتا ہے اتنے انبیاء تے انہاں دیاں جناب والا امتہ بنا سکتا ہے او پروردگار اگر اتنا کچھ بنان تے قادر ہے ہر شے بنا سکتا ہے تے پھر جن دی خاطر اونے ہر شے بنائی ہے انہوں جاگ دیاں اپنے کول بھی بلا سکتا ہے انہوں جاگ دیں اپنے کول بھی بلا سکتا ہے اپنے کول بھی بلا سکتا ہے اللہ اکبر کبیرہ
جڑا پروردگار جنوں چاہے جڑیاں شاناں عطا فرماوے کوئی پوچھن والا جو نہیں کوئی روکن ٹوکن والا جو نہیں اوندا محبوب ہے اوندی جنت ہے اوندا آسمان ہے چاہے تے آسماناں تے بلاوے چاہے تے زمین تے رکھے اوندیاں مرضیاں نے بہرحال جناب والا جناب حضرت جبریل امین علیہ السلام آپ زمین تے تشریف لے آئے نے آپ دے نال میکائیل بھی نے اسرافیل بھی نے اونا دے نال 70,000 دیاں فوجاں نے جناب حضرت موسیٰ حضرت جبریل امین علیہ السلام سرکار دی بارگاہ دے اندر جناب امی ہانی دے حجرے دے سامنے گھر دے سامنے کھڑے ہوئے نے جتھے اللہ دے نبی آرام پہ کر دینے پروردگار دی بارگاہ دے اندر عرض کر دینے اللہ کیا کنڈا کھڑکانا ہے کیا سرکار نو کس طرح اٹھانا ہے آواز دینی ہے اللہ نے فرمایا جبریل تو جاننا ہے تو ہی قرآن لے کے جانا لائے میرا قرآن اعلان کردہ ہے میرے یار دی آواز تو اچھی آواز نہ کرے آجے میرے یار دے سامنے کوئی بے ادبی نہ کرے آجے میرے یار دی کوئی گستاخی نہ کرے آجے ماں جتنے بھی عملہ والے ہو تواڈے عمل ضائع ہو جان گے تواڈے عمل مکا دیتے جان گے وجہ کی ہے نمازات روزے حجاں زکاتاں تے تلاوتاں ہر شے موجود ہے لیکن یار دا ادب نہیں کیتا پروردگار فرماندا ہے سب کچھ رد کر دیتا جائے گا بچنا کی ہے جنہیں مصطفیٰ دے نال سچا پیار پانا ہے سچی سرکار دے نال لو لانی ہے اوندے اعمال بھی بچنے نے اوندا ہی ایمان بھی بچنا ہے پروردگار نے فرمایا جبریل نانا بلانا نہیں کنڈا کھڑکانا نہیں الہ العالمین کرنا کیے پروردگار نے فرمایا اے تیرے کافوری ہونٹ بنائے نے ذرا میرے یار دیا قدمہ تے رکھنا جناب والا حضرت جبریل نے لاجپال نبی دے قدمہ تے اپنے ہونٹاں نو رکھے آئے مصطفیٰ کریم دیا قدمہ تے ہونٹاں نو رکھے آئے میں کیا پتہ لگ گیا ہے جڑے بندے کہنے نے ساڑھے جیا بشر بڑھ کے آیا ہے او جناب والا تو نے بھی شادیاں کیتیاں اساں بھی شادیاں کر دیاں او کھاندے آئے اساں بھی کھاندے تے پینے اونا دے دو ہاتھ سے ساڑھے بھی دو ہاتھ او بھی جسم و جسامت آلے اساں بھی جسم و جسامت آلے بندے گلہ کر دینے اونا نو پروردگار نے دسے آئے اونا کو لو پوچھیا جائے جبریل دے بارے تو آڈا کی خیال ہے آندے نے جبریل نوری ہے جبریل صرف نوری نہیں بلکہ نوریاں دا امام ہے نوریاں دا سردار ہے میں کیا اگر جبریل نوریاں دا سردار ہے پھر سوچو دے صحیح نہ جندے قدم چمدا پہ آئے اون دے نور دا عالم کی ہوئے گا او دی نورانیت دا عالم کی ہوئے گا تا کر کی دے پھر اسی کہنے آنا سونیا ساڑا عقیدہ تے ایمان ہے جبریل نے توڑے قدم چوم کے دسے آئے نور تے میں بھی میں نور جو پیدا کیتا گیا ہے میں نوریاں دا امام پر جندے قدم چمدا پہ آواں اے میرا بھی آقا تے رسول بن کے آیا ہے اے میں جبریل دا بھی رسول تے آقا بن کے آیا ہے جناب جبریل نے قدم چمے اللہ اکبر کبیرہ اللہ اکبر جناب جبریل نے قدم چمے تے سانو عقیدہ عطا فرمایا کہ تو ہے عین نور تیرا اے سب گھرانہ نور کا اے تو ہے عین نور تیرا آنکھوں سب گھرانہ نور کا تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے اے بچہ نور کا حضور جانے دو عالم
صلی اللہ علیہ وسلم آپ جدو بیدار ہوئے نے تے حتیم کعبہ دے اندر لجپال نبی دا شک صدر کیتا گیا ہے، سینے مبارک نو شک کیتا گیا ہے، آپ دا دل کٹیا گیا ہے، کٹ کے جناب والا سونے دے تھال دے اندر رکھ کے کملی والے فرماندے نے میں ویندا پیا واں، حدیث پاک موجود ہے کہ سرکار فرماندے نے میں ویندا پیا واں، میرے دل نو کٹیا گیا ہے، اونوں آب زمزم دے نال غسل دتا گیا ہے، پھر اندر رکھیا گیا ہے۔ اللہ دے نبی فرماندے نے جبریل جناب والا براق لے کے حاضر نے، مینوں براق تے سوار کیتا گیا ہے، میں کیا سبحان اللہ، آج جناب والا کوئی نوجوان دولہا بن کے آئے، اون دی ماں کہندی ہے سبحان اللہ، اون دے یار تے اون دا باپ تے برادری کہندی ہے کتنا سونا لگدا پیا ہے۔ جدوں اللہ دے نبی دولہا بنے نے، جدوں رب دے یار دولہا بنے نے، آج آپ دی ماں نہیں ویندی پئی، آپ دا باپ کول موجود نہیں، آپ دے دادا جان کول موجود نہیں، کلا اللہ دا نبی جا رہا ہے، لیکن جدو یار دولہا بنے آئے ادو اور کسی نے نہیں کیا تے پروردگار نے فرمایا سبحان الذی سنیا بات اندر آمن آلا خرے کوئی گلہ کرے کہ کنج ہو سکتا ہے منن دے اندر نہیں ہوگا، میں پروردگار نالے تے پیانا سبحان اللہ میرے سونے کنا سونا لگدا پیا ہے، نالے میں انہاں لوگاں نو پیا دسنا میرے یار دے سفر تے گلاں نہ کرے آ جائے، ایک کروان والا پاکے جن نے کیتا ہے وہ بھی ہر عیب تو نے پاک بنایا ہے، کروان والا بھی پاک ہے تے جنوں کروایا جے ہے گیا ہے وہ بھی ہر عیب تو اللہ نے پاک بنایا ہے۔ سفر دا آغاز ہویا کیونکہ وقت مختصر ہے تو میں جلدی عرض کراں کہ حضور جانے دو عالم صلی اللہ علیہ وسلم براق تے سوار نے، جناب جبریل نے مہارا پکڑیاں تے کملی والے فرماندے نے جیڑی وہ سواری میرے واسطے آئی، میں کل جڑا ختم شریف سی اس تے کچھ حصہ عرض کیتا جڑے آباب آئے، جڑی سواری آئی اتنی تیز رفتار آئی، اتنی تیز رفتار آئی کہ جتھی اس دی نگاہ جاندی آئی اتھے او دا پہلا قدم جاندہ آئی، جی قدم جاندہ آئی اتنی تیزی دے نال، تے پھر پڑھے لکھے لوگ بیٹھے نے، یاد رکھو انسان دے اس تیزی دی کچھ لمٹ ہوندی ہے، اس تو کراس کرے تو انسان دی زندگی نو خطرہ ہے، اگر چوکھی ہو جائے تو بندے دی زندگی نہیں رہندی۔ جدو آسمانہ والو سواری گئی ہے ذرا سوچ کے دسو، جدو بندہ آسمان والو ویندہ ہے تو سب تو پہلے تے آسمان ہی نظر ہوندہ ہے، بندے نو آسمان نظر ہوندہ ہے، درمیان دے اندر کوئی شے نظر نہیں ہوندی، تے پھر اس سواری نے جدو دی پہلی نظر آسمان تے گئی ہے پتہ لگیا پہلا قدم بھی ہوندہ آسمان تے گیا ہے، اتنی تیزی دے نال جن نے سفر کیتا ہے کوئی بندہ جڑا کر کے بخائے، پتہ لگیا اتنی تیزی دے نال کوئی پشر سفر نہیں کر سکتا، رب چاہے تو ہوندہ نور ہی سفر کر سکتا ہے۔ اچھا اپنا عقیدہ کی اس حوالے دے نال یاد رکھنا، عقیدہ ہے وے کہ سرکار علیہ السلام آپ دی حقیقت نور ہے، حقیقت دے اندر آپ نور نے، رب کائنات نے آپ نور بنایا ہے، لیکن آپ بشری لباس دے اندر دنیا اندر تشریف لے آئے نے، جی بشری لباس دے اندر لے آدھا، ساڑھا عقیدہ ایک قطع نہیں کہ سرکار صرف نور نے، اے عقیدہ نہیں بلکہ ساڑھا اے عقیدہ ہے کہ سرکار دی اصل نور ہے، حقیقت دے اندر نور نے، بشری لباس دے اندر تشریف لے آئے نے، کیوں؟ اس واسطے کہ جبریل نور نے، آپ نوری فرشتیاں دے سردار نے، آپ نوری فرشتیاں نو تے گل سمجھا سکتے ہیں، لیکن سانو تے حضرت جبریل نظر ہی نہیں ہوندے، جی اگر سان گل جن نے سمجھانی ہے انسانہ دے اندر اگر رب کائنات نے رہبر و رہنما کلنا ہے تو انسانی شکل دے اندر کلنا ہے، اس واسطے پروردگار نے اپنے یار نو تیرے میرے تے کرم کیتا کہ جڑیاں شکلاں تینوں مینوں عطا کر کیتیاں نے اللہ نے انسانی شکل دے اندر اپنے یار نو دنیا اندر مبعوث فرمایا۔ باقی پھر بھی رب نے بنایا تے انسان ہی ہے، رب نے بنایا تے انسان ہی ہے، لیکن جڑا ویندہ ہے وہ آکھن تے مجبور ہو جاندہ ہے بھئی یار اتنا سونا انسان کدے ویکھیا نہیں، جی اتنا سونا انسان کدے نہیں ویکھیا، جی یہ گل میں اپنے کولوں نہیں کر رہا، جدو وہی جڑی پہلے میں عرض کیتا کہ جدو انہاں عورتاں نے حضرت یوسف نو ویکھیا تے انہاں پھر کی کیا، حضرت یوسف نو ویکھ کے عورتاں آندیاں نے نی زلیخا تو تے کہنی سا کہ میں کسی انسان نال پیار کرنی ہاں،
تے انسان نہیں لگدا وقطعنا ایدیہن وقلنا حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم. انہاں نے اپنی انگلیاں کٹ لیاں، ہتھاں نو کٹ لیا تے آندیاں نے زلیخا تو آنی سا انسان ہے، لیکن انسان تے نہیں، ان ھذا الا ملک کریم ہے تے کوئی رب دا فرشتہ لگدا ہے. میں کیا اگر جناب والا حضرت یوسف علیہ السلام اتنے سونے نے جنہ دے بارے جناب والا عورتاں دیاں نے اے ویکھن دے اندر انسان نہیں لگدے بلکہ اللہ دے فرشتے لگدے نے. اگر یوسف اتنے سونے نے تے پھر میرا جالی راتی اللہ نے یوسف نو مقتدی بنایا ہے، یوسف نو جناب امام الانبیاء دے پیچھے کھڑا فرمایا ہے. میں کیا اگر مقتدی اتنا اعلیٰ ہے، مقتدی نو اللہ نے اتنا حسن عطا فرمایا ہے تے پھر امام دے حسن دا عالم کی ہوئے گا جن دے بارے پروردگار فرماندا ہے والضحا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خیر لك من الاولی. سونے میں تنو اتنا سونا بنایا ہے جس طرح جناب والا سورج چڑھدا ہے نا ہر منے روشنی پھیل جاندی ہے، میرے یار میں اتنا تینو سونا بنایا ہے جی میں سورج چڑھے تے زمین چمک جاندی ہے. تو جدو چڑھیا ہے، جدو آمینہ دا چن چڑھیا ہے، جدو تیرا چہرہ کھلیا ہے، ادو سارے جہان روشن ہو گئے نے، ادو کل کائنات دے اندر روشنیاں آ گئیاں نے. سونے تینو اتنا میں سونا بنایا ہے. اللہ اکبر کبیرہ. تاہی تے جناب والا اسی کہنے آنا، تاہی تے اسی کہنے آ کہ تو میرا محبوب نہیں تکیا جنوں ویکھ کے چن شروا ادھی راتی وہ دن چڑھیا وے جیوں رخ تو نقاب ہٹاوے جیوں نکلے شہر چمر دی تے سارا گلشن شیش نواوے جیوں رکھے ہاتھ پھلا وچ ہاتھ پھلا تو بدل جاوے. عقل خدا نے یارو اینا دیتا جڑا علم وچ نہ آوے. علم خدا نے اینا دیتا جڑا اگلا وچ نہ آوے. کیڑا ایتھے اوے گن گن دسے جتھے گنتی بھی مک جاوے. پھر توبہ توبہ اے حسن ماہی دا او جندی چال چلی نہ جاوے. بجلی ڈر دی اے لشک نہ مارے کتے بے ادبی ہونا جاوے. آزمگیڑا اے سونا مائی آزمگیڑا اے سونا مائی. اوہ سانو کدرے نظر نہ آوے. اے اللہ دا یار انجی بڑا سونا ہے تو پھر جدو تیار ہوندہ ہے نا
جدو زلفاں نو سوار لائے پھر تیار کرن والا بھی جبریل ہوے تے جناب والا جندی سواری بھی جنتاں چوں آئی ہوے جندی جناب والا جندے براتی بھی رب دے فرشتے ہون سما کنجدا ہے ماحول کنجدا ہے اللہ دے نبی دی سواری چلنی ہے مختصر کرنا وا راستے دے اندر اللہ دے نبی حضرت موسیٰ دا مزار آیا ہے آپ نے آپ نو سلام کیتا ہے کملی والے نے سلام دا جواب دیتا ہے ایک روایت مطابق آپ اندر نماز پہ پڑھ دینے اللہ دے نبی نے مشاہدہ کیتا ہے ویکھ لے آئے کونوں دی سواری گزر گئی ہے میں اتھے رکی عرض کرنا چاہنا وا کہ سرکار دی سواری دی تیز دے رفتار کتنی ہے جتھے نظر جاندی ہے اوتھی اندہ پہلا قدم جاندہ ہے اس دے باوجود اللہ نے تیرے میرے نبی نو طاقتاں دتیاں نے اتنی تیزی دے نال گزرے نے تاوی موسیٰ نو ویکھیا بھی ہے سلام دا جواب بھی عطا فرمایا ہے ویکھیا بھی ہے سلام دا جواب بھی دیتا ہے تیزی دے نال سواری مسجد اقصی دے اندر آئی ہے جناب جبریل نے سرکار نو سواری تو اتار کے سواری نو بنے آئے اللہ دے نبی فرماندے نے جتھے نبیاں دیاں سواریاں بنیاں جاندیاں آئیاں اوتھے میں اپنی سواری نو بن لے آئے سرکار فرماندے نے میں جدوں اندر گیا وانا تے اوتھے سارے نبی موجود نے کل انبیاء موجود نے سارے جڑے آئے میرے تو پہلے حکم کر گیا ہے اوتھے موجود نے ایج لگدا ہے ہاتھ بن کے کھڑے ہوئے نے جویں کسے دے آن دا انتظار پہ کر دینے جویں انتظار کیتا جا رہا ہے سرکار فرماندے نے میں جدو گیا ہاں جناب جبریل نے مینوں بازو تو پکڑیا ہے مصلی امامت تے کھڑا کیتا ہے آپ کہتے نے میں امامت فرمائی ہے امامت تو بعد سرکار کہتے نے میں نبیوں والا منہ کر کے بہ گیا ہاں واری واری سارے نبی ہوندے نے آ کے خطبہ پہ دیندے نے سب تو پہلے جناب آدم آئے نے جناب آدم آئے نے آنکہ اللہ دی حمد بیان فرمائی ہے اللہ دی حمد بیان کیتی ہے عرض کر دینے میں اس اللہ دی حمد نو بیان کرنا وہاں جس پروردگار نے جناب والا جس پروردگار نے میں نو نبی برحق بنا کے دنیا تے مبعوث کیتا ہے اس رب العالمین دی حمد ہے جن نے میں نو تمام انسانیت دا باپ بنایا ہے اللہ دی حمد دے بارے انہاں گلاں کیتیاں نے اس تو بعد واری واری جناب والا سارے نبی ہوندے رہنے حضرت موسیٰ آئے نے عیسیٰ آئے نے داؤد آئے نے حضرت یوسف آئے نے سارے باروں واری آئے نے عشق لے کہندے نے حضرت یوسف نے ادو کیا ہونا ہے سونے میں اپنے آپ نو کہندا سا میں بڑا سونا ہاں لیکن اج جدوں تانوں تکیا ہے پتہ لگ گیا ہے اللہ نے تانوں سب تو سونا بنایا ہے رب نے تانوں سب تو اعلیٰ بنایا ہے رب نے تانوں سب تو سونا تے خوبصورت بنایا ہے اس دا محور و مرکز بنایا ہے اللہ نے جس بھی حسین نو حسن عطا فرمایا ہے سونے تیرے حسن دا صدقہ عطا فرمایا ہے جناب موسیٰ آپ بھی اتھے موجود نے ایتھے میں رک کے عرض کرانگا جناب موسیٰ بھی مسجد اقصی دے اندر نے سارے نبی موجود نے اللہ دے نبی دی سواری بڑی تیزی دے نال آئی ہے راستے دے اندر موسیٰ موجود آئے جدو مسجد نبوی دے اندر پہنچے نے اللہ دے نبی موسیٰ مسجد نبوی دے اندر بھی موجود نے وجہ کی ہے کس وجہ تو اللہ دے نبی مسجد نبوی دے اندر بھی پہنچ گئے مسجد اقصی دے اندر بھی پہنچ گئے حالانکہ سواری بڑی تیزی دے نال سفر کیتا ہے آکھن والا آکھے گا پروردگار نے پہنچایا ہے اللہ نے طاقت عطا فرمائی ہے اتنی تیزی دے نال اپنی قبر مبارک چو مسجد اقصی دے اندر پہنچ گئے نے میں کیا چلیا اے ہوئی دی اسمیاں نے جڑا موسیٰ اتنا جلدی مسجد اقصی دے اندر پہنچ سکتا ہے اس موسیٰ دا امام کل نبیاں دا امام اگر رب چاہے تے اس تو بھی جلدی مدینہ شریف تو ایتھے بھی تشریف لے آ سکتے نے اللہ دے نبی اگر موسیٰ اتنی اس قدر اتنی تھوڑی جی دیر دے اندر اپنے مزار مبارک تو مسجد اقصی دے اندر پہنچ سکتے نے اگر رب چاہے تو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم
آپ چونکہ امام الانبیاء نے، آپ نو اللہ نے سب نبیاں تو چوکھیاں طاقتاں عطا فرمائیاں نے۔ کیڑے موسیٰ؟ او موسیٰ کے جڑے پہاڑ والو ویکھن تے تاب نہ لا سکن تے زمین تے تشریف لے آن۔ اسی اس نبی دی گل کرنے ہیں جڑے فرماندے نے میں ٹک ٹکی لا کے ویکھیا ہے، میں راج کے ویکھیا ہے، تے جڑا موسیٰ تاب نہ لا سکن زمین تے آ جان، اونا دی شان دا ہی عالم ہے کہ اتنا جلدی اپنے مزار چو مقصد اقصا تک جی اونا دی اگر طاقت دا ہی عالم ہے تو جس نے ٹک ٹکی لا کے ویکھیا ہے، راج کے ویکھیا ہے، اس دیاں عزتاں دا عالم کی ہوئے گا۔ بہرحال سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی سفر مبارک دوبارہ تو شروع آسمان، پہلا آسمان، ہر نبی دے نال ملاقاتاں ہوندیاں گئیاں ہیں جی۔ سدرۃ المنتہا آ گیا تے اوتھے جناب جبریل ہاتھ بان کے پیچھے کھڑے ہو گئے، عرض کردے نے حضور سدرۃ المنتہا ہے، ایتھے میری انتہا ہے، اس تو اگے میں نہیں جا سکدا۔ کملی والے اس تو اگے تشریف لے گئے ہیں جی۔ پھر رب نے جتھے چاہیا اپنے یار نو بلایا، جتھے چاہیا اپنے یار نو بلا کے سرکار فرماندے نے کہ آواز آندی سی، اے میرے محبوب اور قریب آؤ، اور قریب آؤ، اور قریب آؤ۔ میں سامنے بہ کے بغیر پردیاں تو اپنے پروردگار دا دیدار کیتا ہیں جی۔ دیدار کر کے جدو سرکار واپس تشریف لے آئے تو اتنے قلیل حصے دے اندر اللہ فرماندا تھوڑے جے رات حصے دے اندر، قلیل حصے دے اندر میں سیر کروائی۔ جدو واپس آئے تو جس بسترے چو گئے آئے، سرکار دا بستر مبارک گھر میں، آپ دا پانی مبارک جس دے نال وضو کیتا گیا چل رہے ہیں جی، کنڈی ہل رہی ہے۔ اے میں گل کر رہا ساں، بندے آندے کہ اے عقل دے اندر نہیں ہوندا، میں کہا ایتھے عقل نو نہیں ویکھیا جانا، ایتھے اللہ دے قرآن نو ویکھیا جانا ہے، ایتھے مصطفیٰ دے فرمان نو ویکھیا جانا ہے۔ کئی گلاں نے جڑیاں عقل دے اندر نہیں ہوندیاں۔ عقل دے اندر نہیں ہوندا کہ کوئی چڑی، چھوٹی جی چڑی کسے بڑے سارے ہاتھی نو مار دے وے، عقل دے اندر نہیں ہوندا۔ پر اللہ دا قرآن آندا ہے کہ صرف چڑیاں ہاتھی نہ مارے، بلکہ ہاتھیاں اتے جڑے سوار بیٹھے آئے انہاں دیاں سراں چو کنکریاں لگدیاں آئیاں۔ تے پھر اے بھی عقل دے اندر نہیں ہوندا ایک چھوٹی جی کنکری ہوئے تے مارن والی بھی چڑی ہوئے، اس کنکری دے نال ہاتھی مر جائے۔ لیکن قرآن آندا ہے اس سوار دے سر چو لگدا آیا، ہاتھی چو نکل کے پار ہو جاندا آیا، جنوں کنکر لگدا آیا وہ ہاتھی بھی مر جاندا سی، سوار بھی مر جاندا سی۔ میں کہا جیڑا پروردگار انہاں نکیاں نکیاں ابابیلاں کولو، نکیاں نکیاں چڑیاں کولو ہاتھیاں تے انہاں دے سوار مروا سکدا ہے، کعبے نو بچا سکدا ہے، او پروردگار کعبے دے امام نو اپنے کول بھی بلا سکدا ہے۔ اللہ وحدہ لا شریک سانو عزت عظمتاں سمجھن دی توفیق نصیب فرمائے ہیں جی۔ رب کائنات نے اپنے یار نو پھر طائف عطا فرمائے، 50 نمازاں دا تحفہ جناب موسیٰ نے بار بار واپس بھیجیا ہیں جی۔ آکھیا جاندا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام آپ نے ایک باری بھیجیا، بار بار واپس گئے، حتیٰ کہ 5 رہ گئیاں۔ جناب موسیٰ کو لو پوچھیا جائے حضور وجہ کیے، حضرت موسیٰ آندے نے میں اللہ دی بارگاہ دے اندر التجا کیتی مالک اپنا دیدار کرا دے، میں رب دا ڈائریکٹ دیدار تے نہیں کر سکیا، آج میں تا اس واسطے بار بار گلنا تے بار بار سرکار میرے کو لوندے نے، میں ڈائریکٹ تے نہیں کر سکیا، جیڑا بار بار کر کے ہوندے انہوں تے رج کے ویکھ لواں جی، ہوندہ تے دیدار تے رج کے کراں۔ میرا مالک سانو انہاں تحفیاں دی قدر کرن دی توفیق نصیب فرمائے جو لجپال نبی لے کے آئے۔ نماز ایک عظیم تحفہ ہے اور سرکار نے فرمایا اے مومنہ میرے امتیاں دی نماز معراج ہے، میری امتیاں دی مومنہ واسطے نماز معراج ہے، تو سانو اس نماز نو قائم کرن دی اللہ توفیق نصیب فرمائے۔ آمین بجاہ النبی الامین۔